تو جدو اسلام ہوئے گا نا اتنے تسی دلوں اپنے جڑیاں نا ساریاں قدورتاں باہر کڈو. میں تمہیں حقیقت دس رہا بالکل سیدنا صدیق اسلام اپنے مسائل خود حل کرنا. جی ہاں عبداللہ بن مسعود دا اپنا فرمان ہے, فرمایا جو حضور دے ظاہری حیات تو بعد صدیق اکبر نہ ہوندے تے ساڑا کچھ بھی نہیں سی بچنا. ہاں یہ صحابہ دا اپنا عبداللہ بن مسعود جیسے بندے کہن سن کچھ نہیں سی بچنا جے صدیق ساڑے ہوتے نہ ہوندے. اسلام اپنی راواں خود متعین کرنا, غیرہ کو ہدایات نہیں لیندہ. اسلام اپنے سارے قوانین ضوابط اپنی راہ اپنے رسم اپنی ثقافت اپنا سب کچھ خود رکھدا. تسی بھی کچھ نہیں کرنا تے میں بھی کچھ نہیں کرنا. صرف جدو اسلام اتنے آ جائے گا پھر لشکر اسامہ بھی چلا جائے گا. گیا کہ نہیں جی؟ پھر قیادت بھی اسامہ بن زید دی ہوئے گی. پھر اسامہ بن زید گھوڑے تے ہون گے تے صدیق اکبر نال پیدل چل رہے ہوں. کتنی عمر سی اس ویلے صدیق اکبر دی؟ 61 سال سی. افضل الخلق بعد الرسل سن جنہ دی ایک نیکی حضرت عمر منگدے سن, رات والی دے دیو یا دن والی دے دیو. مسلمہ کذاب اور مرتدین دے خلاف جڑا لشکر تسی بھیجا نا, اور لشکر بھیجن والا جڑا ٹائم ہے نا او مینوں نیکی دے دیو یا غار والی دے دیو. جدوں سپ لڑیا تے تسی انج نہیں کیتا تے عمر دیاں ساریاں نیکیاں لے لو. کیوں جی؟ بلکہ حضرت عمر فرماندے سن لیلۃ ابی بکر خیر من آل عمر. فرمایا جڑی صدیق اکبر دی ایک رات دی نیکی ہے نا, عمر دے پورے خاندان دیاں نیکیاں ایک طرف ہو جان تو پھر بھی صدیق دی نیکی افضل اور اعلی ہے. ہاں یہ ساریاں گلاں اپنی جدوں اتنے اسلام آئے گا سارے معاملات حل ہو جان گے. لیکن اقبال کہندا سنا ہے تعذیب حاضر کے گرفتار, غلامی سے بدتر ہے بے یقینی. یعنی چوراں دے ہتھوں ملک چل سکدا, کڑیاں نچان والے دے ہتھ تو ملک چل سکدا, فلمہ بلیک کرن والا ٹکٹ زرداری دے ہتھوں چل سکدا, تے محمد عربی دا دین ہے ملک نہیں چلا سکدا. کیسی بے یقینی اس قوم. انگریزاں دی بک بک نالے ملک چل سکدا, انہاں دی کالیاں کتاباں نال. الحمدللہ رب العالمین. ہاں جی